1، 2، 3، 4، 5، 6، 7، 5۔ اللہ خیر کرے۔ چشمہ لا کے ویکھنا پینا۔ اوئے ہوئے، اینا بل آ گیا۔ میں کہیا جی، اوہ تھوڑے جیہے پیسے دیو، میں درزی نوں دینے نیں۔ دو سوٹ تہاڈے سن تے دو کاکے دے سن۔ اوہ، ہائے میں مر گئی، ایہہ بل آ گئے؟ نہیں، دعوت نامہ آیا۔ کی مطلب؟ بل آ گیا۔ پریشان ہو، کنا کو بل آ گیا اے؟ اینی میری تنخواہ نہیں جنا بل آ گیا۔ اچھا۔ ہائے میں مر گئی، کیوں اینا بل آ گیا؟ مینوں تاں پڑھنا وی نہیں آندا۔ پڑھنا نہیں آندا، پڑھنا آندا ہوندا تے فیر توں کیہڑا تار دینا سی؟ تارنا تے اوہناں پیسے نال سی جیہڑے کما کے لیاؤنا میں۔ نہیں تے اینا بل آیا کیوں اے؟ کیہدا؟ ایہہ۔ جو گھر چ چلدا اوہدا ہی بل آیا، ہور کاہدا بل آ گیا؟ ساڈے گھر دا اینا خرچہ نہیں، مینوں لگدا اے نا کہ ساڈے میٹر چ کسے نے تار لائی جے۔ کسے نے نہیں لائی، پورے محلے نے تار لائی لگدا۔ ہائے میں مر گئی، تے سانوں پتہ ہی نہیں لگیا۔ جنا بل آ گیا، ویکھ تے سہی، بندہ سوچ وی نہیں سکدا۔ میں سوچن ڈیا کہ میں اینے پیسے لیا کے کتھوں تاراں گا بل؟ میں چوری وی نہیں کر سکدا، ڈاکا نہیں مار سکدا، میں بل کتھوں تاراں گا ایہدے تے؟ تے میں تے کہنی کسے نے منگیاں ادھار وی بھین بھرا نے نہیں دینا، سارے گھر چ اک ہی تاں مسئلہ اے۔ رشتے دار تے آپ ساڈے گھر منگن نوں آؤندے نیں، سانوں کیہنے دینے نیں اوتھے؟ چلو، تسی نا ایس طرح کرو، فیر اک دفتروں پتہ کر لینا کہ فیر اینا بل آیا کیوں؟ مینوں تاں ایہہ سیاپا پے گیا۔ ایہہ بل جیویں تے گھر دے وچ لائٹ چلدی اے، لائٹاں چلن ڈئیاں، سارا دن چلدیاں رہندیاں۔ موٹر چلن ڈئی، اوہ سارا دن چلن ڈئی اے، کوئی بند ہی نہیں کردا۔ مشیناں چلن ڈئیاں، اوہ سارا دن چلن ڈئیاں۔ نہیں تے ایہدے چ میرا کی گناہ اے؟ ایہہ کم والے نوں چاہیدا کم کر کے تے سارا کجھ کلوز کر کے جاوے۔ کم والی نے تے کتے کرنا۔ پہلاں ایہہ منڈا ساڈا ویکھ نا، کی کردا رہندا سارا دن؟ ایہہ مینوں نہیں پتہ جی، سارا جاگدا رہندا۔ تسی آپ بلا کے پچھو۔ میں کنی واری کہیا کہ تہاڈا پیو آ کے ٹائم نال سوں جاندا، توں وی ٹائم نال سوں جا۔ بتی بلدی رہندی اے، مینوں نہیں جی پتہ، تسی پچھو۔ چلو ہن بل دیو نا، جیہنے دینا، پتہ چل جائے گا آپے۔ تے میں کی آودے پیکیاں کولوں بل لیا کے دینا؟ تسی دینا۔ کیا ہوا ہے؟ پتر، آہ تاں قیامت آ گئی جے، بل ویکھو کنا آ گیا اے۔ میں تو صرف ابو چارجر لگاتا ہوں۔ چارجر؟ چارجر نہیں لاندا توں، لگدا کہ پورے محلے دا ایتھے جنریٹر چلانا ساڈے بجلی دے اتے۔ چارجر نہیں لگدا ایس گھر دے وچ۔ بل آ گیا تے تسی میرے پتر نوں ڈانٹن لگ پئے او۔ نہیں، نہیں، میں شاباش ای دینا تہانوں دوواں نوں کہ۔ بل الٹا پکڑ کے دیکھ لو، شاید کم۔ الٹا پکڑ کے کم ہو جائے گا؟ الٹا پھڑ کے وی ایہہ اینا ہی رہنا۔ الٹا پھڑ لو، الٹا پھڑ لو ایہنوں۔ میری گل سنو، لگدا مینوں ہن کوئی وظیفہ شروع کرنا پینا جے۔ ایہہ وظیفے نال کم نہیں، ایہدے لئی ہور کوئی سوچنا پینا۔ ایہہ کوئی پاکستانی جگاڑ لانا پینا سانوں ایہدے تے۔ ہاں، ایہہ وی گل تہاڈی ٹھیک اے۔ تے ہن کی کریے آپاں؟ کرنا کی اے، بس نھیرے چ رہنا سکھ لو۔ ہائے۔ اوہی پرانا دور لے آؤندے آں فیر۔ کندھاں چ وجدے پھریے رات نوں، ہیں؟ انھے ہو۔ کندھاں چ وجن دا نہیں ایہدے چ۔ اوہ کم والی آندی نا، میں اوہنوں سمجھانا کیویں کرنا۔ ایہہ وی گل اے، تسی سمجھاؤ، میرے کہنے نہیں جے لگدی۔ اوہدے تے نخرے ہی بڑے نیں کم والی دے، مینوں کی پتہ کی کردی رہندی اے۔ تہاڈے نخرے نہیں مکن ڈئے۔ ویکھو تاں سہی، ایہہ کاہدے توں آیا بئی بل اینا؟ اے سی تو ہم صرف تسلی کے لیے چلاتے ہیں۔ اینی تسلی چنگی نہیں ہوندی، میں تینوں دس دیاں۔ تھوڑی جیہی تسلی ہور کردے نا، مکان ویچ کے تے بل دینا پینا سی۔ تسلی کے لیے اے سی آن کرتے ہیں۔ میری گل سنو، ایہہ ناراض ہون دا یا کلپن دا فائدہ تے کوئی نہیں گا۔ اس مسئلے دا حل سوچو نا فیر، کی کرنا چاہیدا؟ اینی آمدن نہیں ہیگی جنا بل آؤن ڈیا۔ میری گل سن، پچھلے مہینے تے آپاں نوں اینا بل نہیں سی آیا، ہن کیوں آ گیا؟ 18 دن رہے آں ویاہ دے اتے، 12 دن صرف گھر رہے آں اسی۔ اودوں کدوں بل آنا سی اینا؟ اودوں وی گھر ہوندے تے بل آنا سی۔ چائے بنا لیتے ہیں، شاید مائنڈ ریلیکس ہو جائے۔ ہاں، چاہ نال تے ہور، چاہ وی ساڈی بجلی تے بننی اے، اوہ کیہڑی اوون تے بننی ساڈی؟ ایس طرح کرنے تے فیر گیس تے بنا لینے آں۔ ہاں، گیس تے بنا لو۔ پچھلے مہینے میٹر کٹیا سی، اوہدا وی اوہ لوا لیا سی، اوہدی گیس آن ڈئی، اوہ وی لواؤ۔ ایس مہینے میٹر کٹیا جائے گا، اگلے مہینے گیس the matter کٹیا جائے گا، فیر ہنیرے چ بیٹھے رہواں گے۔ تے فیر ہن کی کریے؟ کوئی ایہدا حل وی تاں سوچیے نا، دھپے رکھ کے تے چاہ بننی نہیں۔ حل ایہدا ایہہ وی ہو سکدا کہ 7 دن دے وچ اسیں کپڑے بدلنے آں، اسیں 7 دن دے وچ اک اک سوٹ نہ بدلیے روز، اسیں 7 دناں چ دو واری کپڑے بدل لئیے۔ ہاں، 7 دناں چ دو۔ کول تہانوں کوئی بہن نہ دیوے دفتر، بوواں چڑھ جاندیاں نیں، پسینہ آ جاندا اے، بدبو آندی کولوں۔ جتھے اسیں اینا کم کرنے آں، ایہہ ساریاں لائٹاں چلدیاں، اک لائٹ وی چلدی ہووے گھر دے وچ روشنی ہوندی۔ ایہہ تاں تہاڈی گل صحیح اے کہ جتھوں بہوو اوتھے لائٹ جلا لو، باقی بند کر دیو۔ لیکن دھیان ای نہیں کسے دا ایتھے۔ چلو کوئی بات نہیں ابو، خیر ہے۔ میں کلی کی کراں؟ تسیں وی گھر آندے جے، تہانوں وی خیال رکھنا چاہیدا۔ حماد گھر ہوندا، ایہہ وی خیال رکھے۔ ہاں۔ ایہنوں وی خیال ہونا چاہیدا۔ ٹوٹیاں لا کے ساری رات لائٹ جلدی، پتہ نہیں کنہاں نال گلاں کردا رہندا۔ ماما، میری ٹوٹیوں کے ساتھ آپ کو کیا ایشو ہے؟ ایہہ ایشو اے کہ پتر، ایہہ بند کر کے لائٹ تے سکون نال سوں جایا کر۔ اکھاں دا وی نقصان تے بجلی دا وی نقصان۔ ایہہ ہن میرے تے بہہ تیرا پیو گرم ہوندا پیا۔ میں کلی بجلی کھاندی تے نہیں۔ تسیں دسو کہ فریج کنی دیر چلدی؟ 24 گھنٹے ای چلدی۔ 24 گھنٹے چلدی اے نا؟ ہاں۔ تے اوہی تسیں 4 گھنٹے چلا لو، باقی بند کر چھڈو، ٹھنڈا موسم اے۔ ایہہ کیہڑا موسم کوئی زیادہ اے؟ نہیں، لیکن نہیں، لیکن 4 گھنٹے وی نہ چلاؤ، فریج بند ای کر چھڈو پکی پکی۔ چیز ای گھر چ اوہ پکاؤ جیہڑی فریج چ رکھن والی نہ ہووے۔ تے فیر گرم کیویں کریے اسیں؟ اوہ وی تاں اوون چ ہوندی اے۔ کی؟ اوہ وی تاں بجلی دی ہوندی اے، گرم کوئی چیز کرو، سالن۔ ٹھنڈا کر لینا اوہنوں، گرم کر لینا، سارا بجلی دے خرچے نیں، ہور کاہدے نیں؟ تے کیویں گرم کریے اسیں اوہنوں فیر؟ کیہنوں؟ دھپے رکھ کے گرم کر لو۔ ہائے میں مر گئی۔ ہائے میں مر گئی کی؟ تھوڑی دیر رکھو، اس توں بعد گرم ہو جائے، کھا لو۔ اچھا، پہلے دھپے رکھیے سالن تے اوہنوں 3 گھنٹے ویکھدی رہیے کہ کدوں گرم ہووے گا، اوہناں نوں شام پے جائے۔ پہلے دور دے وچ نہ فریجاں سن، نہ کوئی اوون سن، نہ کوئی کپڑے دھون والیاں مشیناں سن، سارے کم جیہڑے ہتھ نال ہوندے سی۔ ایہہ تے اج بھیت کھلیا کہ ایڈا پرانا ای اے۔ ہاں، ذہن بڑا تیرا چلدا، تے ہن ایہدا حل وی سوچو، کی کرنا جے تے کی نہیں کرنا جے۔ ایہدا حل ہن کی سوچنا؟ ہاں۔ اینے پیسے نہیں آئے، ہن کتھوں دیواں گے بل، کتھوں دیاں گے؟ پاپا، میرے پاس ایک آئیڈیا ہے۔ کی؟ دو میٹر لگوا لیتے ہیں، بل بھی کم آ جائے گا۔ دو میٹر لا لینے، اک تے سانوں دتا نہیں جان ڈیا، دو دا ہوندا تے ڈبل بل آنا۔ دو میٹر لوا کے کم کر لئیے، پہلے میٹر دے پچھے نسے رہیے، اوہ لگے تے فیر بل نہ گھٹ ہوئے تے فیر۔ حماد پتر، ویکھ کون آیا۔ کون؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں فون چارجنگ پہ لگا لوں ذرا۔ کیہڑی گل ہو گئی اے؟ چلو، کم والی وی آ گئی اے، ایہنوں وی سمجھا دینے آں کہ بل زیادہ آ گیا اے۔ ہاں، ببلی نوں کہہ دیو، اوہنوں کہہ دیو کہ بھئی جو کرنا ایہنے کم کرے۔ موٹر چلدی ہوندی، ایہنوں پتہ ای نہیں ہوندا کہ موٹر چلدی اے کہ نہیں چلدی۔ اچھا ببلی، میری گل سن، اج غور نال گلاں میریاں سن لے۔ بل آ گیا بہت زیادہ، اینی تیرے صاحب جی دی سیلری نہیں ہیگی جنا بل آیا۔ اج توں بعد جتھے توں پوچا مارنا اے یا جھاڑو دینا اے، اوتھے اک بلب جلانا اے۔ مہینے چ اک واری توں مشین لانی اے۔ پانی لینا اے، ٹوٹی کھلی نہیں چھڈنی، ٹوٹی بند کر دینی اے۔ موٹر چلانی اے، جنا پانی استعمال واسطے لینا اے، موٹر بند کر دینی اے۔ سمجھے نا؟ تے ایہہ جیہڑا توں ٹی وی لا کے نا سارے اندراں چ گھمنی اے نا، ایہہ ٹی وی وی اج توں بعد توں نہیں لانا، اے سی وی نہیں چلانا۔ لگدا توں اے سی چلانی اے، سانوں بل اینا آ گیا جیہڑا اندر ایہہ کم کردی اے نا، اے سی چلا کے کردی جے کم۔ کیوں بھئی؟ میرے کول نہیں ہوندا کم، ظاہر جیہی گل اے، میں انسان آں۔ تسیں لوک 24-24 گھنٹے لا کے بیٹھے رہندے او۔ کی 24-24 گھنٹے لا کے؟ اے سی، ہور کی۔ نہیں تے توں انسان ایں، تیرا کی کم اے ایتھے خبراں لانیاں ایل سی ڈی دے اتے؟ میرا دل نہیں لگدا، نہ میرے کول کم ہوندا اے۔ میری عادت اے اک۔ کاہدی؟ کہ میں خبراں سندی آں، نال کم کردی آں، نال دل لگا رہندا ہیگا۔ ہن میں کلی کی کراں؟ کلی کم کر، ہور کی کرنا توں؟ جنا ہوندا کر لینی آں، بہتا میرے کول وی نہیں ہوندا۔ تے موٹر کیوں نہیں بند کردی جدوں پانی استعمال ہو جاندا تے موٹر؟ ذمہ داری اوہ میری نہیں اے، ٹھیک اے؟ تہاڈا گھر اے، تہاڈی ذمہ داری اے، تسیں ٹینکی بھر کے رکھیا کرو۔ ہر چیز تے مینوں کری جا رہے او۔ ایہہ نوکرانی اے نا۔ نہیں، استری کیوں نہیں بند کردی؟ استری کپڑے کر کے تے بعد دے وچ استری سانوں بند کرنی پیندی۔ تے کپڑے استری کرن دا کم اے میرا، استری بند کرن دا کم نہیں اے میرا۔ اوہ بند کیہنے کرنی؟ تے تسی آٹومیٹک استری لے آؤ۔ خبردار میری استری نوں کجھ کہیا۔ ایہہ میرے جہیز دی استری اے، میرے پیو نے ایڈی مہنگی استری لیاندی سی۔ فیر آٹومیٹک نہیں ہونی۔ کی مطلب؟ مطلب ایہدا اے کہ فیر اوہ ڈائریکٹ ای چلدی اے تے ڈائریکٹ بند کرنی پیندی اے۔ تے فیر اوہ تہانوں پتہ اے نا، مینوں تھوڑی پتہ اے ایہناں چیزاں دا۔ کنہاں چیزاں دا؟ کہ کیویں بند کرنی، کیویں نہیں کرنی۔ مینوں تے آٹومیٹک چیزاں دا پتہ ہیگا۔ تسی مشین وی اوہ والی لے کے آؤ۔ اینے کپڑے نہیں میرے کول دھپدے ہتھاں تے۔ میں ہن سکان لئی اودھر جاواں، اتے جاواں، تھلے آواں۔ کیہڑی لیائیے مشین؟ آٹومیٹک۔ اوہ جیہدے وچ کپڑے پائیے، سرف پائیے، سارا کجھ دھپ کے باہر آ جائے سک کے؟ ہاں۔ ہاں، تے فیر تینوں کاہدے لئی رکھیا سی؟ تسی مینوں رکھیا، میں کردی نہیں کم؟ نہیں توں بالٹی بھر لینی اے تے ٹوٹی کیوں نہیں بند کردی؟ تے اوہ تہاڈے گھر دی اے ٹوٹی، تسی بند کرو۔ اچھا، کم والی تینوں رکھیا سی تے ٹوٹی اسی بند کریے؟ Don't call می کم والی۔ بار بار کم والی، کم والی، تسی میری توہین کری جا رہے او۔ ہائے۔ تے کی کہنا فیر تینوں؟ تسی میرا نام لو، ببلی، اینا سوہنا میرا نام اے۔ چلو ناں سوہنا اے تے ببلی، توں ٹوٹی کیوں نہیں بند کردی؟ میرا کم نہیں اے، تہاڈا کم اے، تسی کرو۔ ٹھیک اے۔ آہ وائی فائی کون استعمال کردا؟ میں۔ بلکہ جدوں میں آیا کراں، تسی بند کر دیا کرو اپنے اپنے وائی فائی، میرے سگنل نہیں صحیح چلدے ہیگے۔ تن چار موویاں ڈاؤن لوڈ کرنیاں ہوندیاں، سکون نال ادھے گھنٹے چ ہو جاندیاں نیں۔ اسی تے کم والی کوئی مزدوری رکھ بیٹھے آں، سمجھ نہیں آؤندی۔ ہور کتھے کم کرنی اے توں؟ میں ایہناں دے گھر کرنی آں۔ لے، اوہدے ول تے میں جنا کم کرنی آں تے بلکہ اوہ جنی مینوں فیسلٹیز دیندے نیں نا، تسی لوک تے دے ای نہیں سکدے۔ اوئے غریبو۔ ہوئے، اوہ وڈے لوک۔ اوہ کی کردے نیں؟ اوہ مینوں مہینے دے وچ چار واری پارلر گھلدے نیں۔ میرا مینی پیڈی ہوندا اے، ویکسنگ ہوندی اے، میرے فیشل ہوندا اے۔ تسی کروا سکدے او؟ اوہ بھیجدے نیں؟ ہاں جی۔ اک واری میں جیہڑا جوڑا پا کے کم کرنا، دوجی واری میں پاندی نہیں آں۔ پرانے کپڑے میرے کولوں لے لو، مینوں تسی نویں لے کے دیا کرو۔ اے لے، لگدا اے ایہہ مالکن آنی اے تے اسی کم والے لگنے پئے ایہدیاں گلاں سن کے۔ نہیں، ہن سانوں ٹینشن لگی اے، ایہہ بل اسی کتھوں دینا، مینوں ایہہ دس۔ ہن مینوں کی پتہ تسی بل کتھوں دینا، دیو۔ نہیں، ایہنوں فیر فریم کرا کے تے کندھ نال لا دینے آں اسی۔ کندھ نال لا دئیے تے میٹر والا ویکھ کے کٹ جائے گا۔ ہاں، میں تینوں کہن ڈیا پرانا دور لے آئیے، لالٹین رکھیے، ٹھیک اے نا، گھر چ دیوے رکھیے، ایہہ کم ختم کر دئیے دوسرا جیہڑا۔ ایہہ تے گل صحیح اے۔ لائٹاں شائٹاں، جدوں توں جیہڑے اندر جانا نا، اوتھے اک بلب جلا کے اوہدی صفائی کر کے تے باہر کڈھ دینا۔ تے میں ہنیرے چ کم کراں گی، تہانوں وی ڈر لگے گا۔ تے توں وی وال بنھ کے کم کر لیا کر، توں ڈیناں طرح وال کھول کے نہ کریا کر۔ پاگل آں میں؟ ریبانڈنگ کروا کے آئی آں میں، پاگل دی آں؟ تہاڈے ویاہ توں میں اپنے وال خراب کر لاں؟ اچھا ببلی، اک گل ہور سن، ایہہ جاندی نا، ایہہ جیہڑے کچرے دے دو شاپر نیں نا، ایہہ وی لئی جائیں، اوتھے ڈرم چ سٹ دئیں۔ آہ کچرے والے نوں چھٹی کراؤ، اوہ وی پیسے بچن۔ ہاں، میں وی ایہی سوچدی پئی ساں۔ میں کاہدے توں کراں؟ ہاں۔ اینا وڈا تہاڈا منڈا، اوہدے کولوں کراؤ۔ ہاں ہے تے منڈا میرا کچرا سٹن جائے گا؟ توں کم کرنا نہیں، تیرا کم اے دو شاپر لئی جانا تے پراں ڈرم چ سٹ دئیں کوڑے والے چ۔ میں کم کرن آنی آں، کوڑا چکن نہیں آندی۔ اس گھر چ کم کرن آنی اے نا توں، تے کم کر کے جایا کر۔ تے کم ای تے کردی آں، ہور کی کردی آں میں؟ ہور کی کردی اے توں؟ نہ تسی مینوں عیداں دے جوڑے دیو، نہ تسی شبراتاں دیو، اتوں تسی میرے رعب چاڑھی جاندے او میرے اتے۔ میں کہیا جی معافی نال تسی کم شروع کرو تے میں تہاڈے واسطے چاہ بنانی آں۔ چاہ بجلی تے بنے گی یا گیس تے؟ نہیں، ہن گیس تے بنے گی۔ نالے I don't like چائے، ٹھیک اے؟ مینوں کافی پسند اے، تسی کافی دا ارینج کر لیو۔ ایہہ تاں کافی، کافی کیہڑی جی؟ کولڈ کافی، کوئی نہیں۔ اسی تے اج تک زندگی چ نہیں پیتی، تیرے لئی کافی کتھوں لیا کے؟ ایہہ کم والی اسی کیہڑی رکھ بیٹھے آں، مینوں نہیں سمجھ آؤندی۔ ایہہ تہاڈے دوست نے ای بھیجی سی، تسی لیاندی، مینوں کی پتہ ہووے۔ ہیں، اوہناں چیزاں دا ناں لیندی جیہڑی اج تک زندگی چ میں سنیاں نہیں۔ نہیں، ہن بل دا کی کریے؟ ٹینشن لگ گئی مینوں تے۔ بل دی پریشانی بہت ہوئی پئی۔ لکھ روپیہ بل اے، ایہدا کی کریے ہن؟ بل میں دے دیندی آں۔ ہیں؟ بل توں دے دینی اے تے ایہدے پیسے؟ میں تہانوں کہہ دتا، بل میں دے دیندی آں، ٹھیک اے؟ تے میریاں کجھ چار، پنج، 8، 10 شرطاں نیں، تے تسی اوہ یاد کر لو۔ اوہ کیہڑیاں؟ زیادہ نہیں نیں، ویسے وی تہاڈا میں لحاظ ای کراں گی، کیونکہ میں غریباں دے گھر آ گئی آں، اوہ وی میرے انکل دی وجہ توں۔ تسی مینوں افورڈ نہیں کر سکدے، اوہ مینوں پتہ اے۔ شرطاں کی نیں؟ زیادہ کجھ شرطاں نہیں نیں، ٹھیک اے۔ تسی سردیاں گرمیاں دے کپڑے لے دینا، صحیح اے۔ میں کتے آنا جانا ہوئے، ٹرانسپورٹ میں کراں گی، تسی اوہناں دا رینٹ پے کر دینا۔ زیادہ میں مہنگیاں ٹرانسپورٹ نہیں کراں گی، لمبورگینی کر لاں گی، BMW کر لاں گی، ہور زیادہ نہیں، ٹھیک اے؟ اوہدا رینٹ اسی دیاں کراں گے؟ ہاں جی، اوہدا رینٹ تسی دے دیا کرنا، ٹھیک اے۔ اور رہ گئی گل تہاڈے بل دی، اوہ میں جمع کرا دیندی آں، تسی مینوں 50,000 سیلری دے دینا۔ ٹھیک اے، اور ایہدا فیر تسی 50-50 ہزار کر کے کٹوا دینا وچوں۔ اچھا، اچھا، اچھا۔ ٹھیک اے نا؟ دوسرا نا، تسی میرا موبائل اپڈیٹ کروا دینا، فیر بعد چ تسی ایہہ نہ کہو کہ غریباں دے کم ای نہیں آئے۔ ہاں۔ اصل کم تے اسیں تینوں رکھیا تے غریب اسیں آں، ہے نا؟ ایہہ چیزاں ساریاں تینوں، ایہہ کم والیاں نوں ایہہ چیزاں دی سہولت ہوندی اے؟ جی بالکل۔ ملدی اے؟ ہاں۔ ایہہ دو چار گھراں چ کم لبھ، ایہہ وی کم تے لگدی، میں وی لگ جانا۔ میں کم دی گل نہیں کیتی، ایہہ تے تہاڈے مشکل وقت چ میں کم آ رہی آں، اوہدا شکر کریا کرو۔ ہاں، اچھا جی، اگر ہن تسیں ایہہ گلاں توں فارغ ہو گئے ہووو تے کم شروع کرو گے؟ ہن تاں دن ویکھ کتھے آ گئے۔ ہیں؟ ہجے میرا دل نہیں اے ویسے، میں تھوڑا ریسٹ کراں گی، فیر سوچدی آں۔ ہیں؟ اجے تسیں ریسٹ کرو گے، فیر سوچو گے کہ کم کرنا اے کہ نہیں کرنا۔ اچھا، اچھا، کپڑے پئے نیں، کپڑے دھو لے اج چھیتی نال ذرا، فیر دھپ چلی جانی۔ اج تے نہیں دھو سکدی میں، پاگل او میں؟ اج ہی تے مینیکیور کروایا، اج ہی میں۔ اسیں کم والی رکھی کہ مرشد رکھے نیں؟ اوہناں دے کہن تے چلنا کہ جدوں اوہناں نے کہنا، اسیں کہنا آمین، ٹھیک اے یا نہیں ٹھیک۔ ایہہ تے مینوں نہیں پتا۔ اچھا جی، تسیں ایس طرح کرو، تسیں جا کے اندر آرام کرو، اسیں تھوڑا جیہا میاں بیوی مشورہ کر لئیے، فیر آ کے تہاڈی خدمت چ حاضر ہونے آں۔ آہ، کوئی شرط تہاڈی ہور ہے تے دس دیو سانوں۔ نالے اوہ وی ہاں، بس کجھ ہی نیں میریاں شرطاں، ٹھیک اے۔ اک تے اگر تہاڈی سون the routine خراب اے، ٹھیک اے، تے تہانوں میرے آن توں پہلے اٹھنا پئے گا۔ صحیح اے؟ تہاڈے گھر کوئی مہمان آیا، اوہنوں وی کہہ دیو بھئی ببلی نے آنا اے، ٹھیک اے، اوس ویلے تک توں اٹھ کے تے اوہنوں اوس کمرے توں باہر ہوئی نا جس جس کمرے چ میں جا کے کم کرنا اے۔ صحیح اے؟ میں آواں تے تھلے دروازے تے میرا ویلکم کرن آنا اے۔ دوسرا، وائی فائی دا اگر تہاڈا 5 GB اے، مینوں 20 GB چاہیدا، میں بالکل وی 5G تے نہیں رہ سکدی، ٹھیک اے؟ 5G تے کم نہیں کر سکدے۔ نہیں، نہیں، تسیں انکریز کر لو نا اوہنوں، ٹھیک اے؟ اوہ کیوں جی؟ ٹھیک اے، ٹھیک۔ کیونکہ مینوں چاہیدا نا وائی فائی، اور جدوں میں آیا کراں، میں تہانوں پہلے وی کہیا اے کہ تسیں سارے اپنا وائی فائی بند کر دیا کرو۔ ٹھیک اے جی، اسیں صلاح کر لئیے تے تسیں بل دا کجھ کرو۔ ہاں، میرے کول آن لائن ایپ ہے، میں اوہدے توں کر دیندی آں، ٹھیک اے؟ تے دوسرا، میری شرطاں نہ بھلنا اک وی۔ نہیں، نہیں بھلدے، نہیں بھلدے۔ چلو صحیح، تسیں کرو مشورہ۔ اوکے۔ میری گل سنو۔ بل ایہہ تار دیندی اے، میری اودھروں کمیٹی نکلنی اے تے اوہ ایہنوں دے کے تے ایہدے کول جان چھڑا لاں گے اسیں۔ بعد تے کم والی اسیں کوئی نہیں رکھاں گے، میں اپنا گھر دا آپے کم کرنا کراں گے۔ نہیں، ایہہ کم، چلو، ایہدے کول بل تاں جمع کروائیے نا۔ جمع اک واری کروائیے۔ ہن مجبوری اے۔ جے بل نہ جمع کرایا تے میٹر کٹیا جانا، میٹر کٹیا گیا تے کم خراب ہو جانا۔ بالکل ایسے ہی۔ ایہدے کولوں جمع کروائیے، اوس توں بعد فیر ایہنوں پیسے دے کے ایہدے کولوں چھٹی لے لاں گے۔ نہ ساڈے کول گرمیاں سردیاں والے کپڑے دتے جاندے نیں، نہ 6 گھنٹے دے لئی اے سی چلا میں تاں آپ 6 مہینیاں بعد کپڑے بنانی، ایہہ جہیز دے کپڑے ہن وی استعمال کرنے۔ نہیں، کم والی ویکھو، اوہ کم والی دے نخرے ویکھو۔ اوہ کہندی میں میڈی کیم، پینٹی کیم کرا کے آئی آں۔ مینوں نہیں سمجھ آؤندی ایہدی۔ مینوں اج تک نہیں تسیں اک سرخی نہیں لیا کے دتی تے نوکرانیاں پارلر تے بل دوا اوہدے کولوں، تینوں سرخی دی پئی اے۔ چل چل جا، جا کے کرا اوہدے کولوں۔ کم والیاں پارلر تے جاندیاں پیاں نیں تے مینوں جھاڑ کے اندر نوں واڑی جاندا۔ او جا، اوہدے کول بل جمع کروا، جلدی کر۔ اچھا، ٹھیک اے۔